مرشد ایسا ہووے جیڑا دھوبی وانگن چھٹے آیا میں نے آنکھی کر دیوے چٹاواں وچ ذرا محل نہ رکھے آیا ساکواتے آئے میرا مرشد ویسے آئے مینوں بچ نگاہ دے رکھے آئے جم جم جیوے آئے میرا مرشد باہو جیڑا لولو دے بچ ویسے ولیانو ہر شہر نظری آوے کیا نیڑے کیا دوروں او پھر انج تصرف فرما دینے کہ غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے کہ میرا مرید مشرق چ بیٹھا ہوئے تے میں مغرب چ بیٹھا ہوا تے آپ فرما دینے میرے مرید سطر ننگا ہو جاوے میں مغرب چ بیٹھ کے توجہ کر کے دا سطر ڈھانپ دینا تے حضور غوث پاک فرما دینے میں اپنے مرید سر تے انج رہنا ہوں جو زمین تے آسمان واسدہ ہے جو زمین دے تے آسمان واسدہ ہے میں اپنے مرید سر تے انج واسنا انج واسنا کیونکہ کام آدھے نا ولی پامے ہوئے دنیا دا اکھا ویلا پامے ہوئے قبر دا تے پامے ہوئے حشر دا میں ایدے تی گفتگو کرنی ہے حضور خاجگاہ امام الاولیاء تاجدار ولایت میں پہلے دنیا تے دساں اکھا ویلا آ جاوے کیونکہ میں تسلسل نہ چلنا ہے امام نقشبندیت حضور خاجگاہ حضرت خواجہ بہاؤالدین نقشبند بخاری رحمت اللہ علیہ اپنے شہر بخارا تو ٹورے تے اے افغانستان دا شہر کابل اتھے آپ تبلیغی دورے تے تشریف لکے آئے تو صبح صبح بازار چو گزر رہے کابل دے بازار چو تے مریدین نے گھیرا ڈال لیا جڑی طریقہ دی زبان ہے نا تصوف دی زبان چو انہوں حلقہ ارادت کہندے نے جد مرید اپنے مرشد ارد گرد بیٹھ جامان تے مرشد توجہ فرمائے انہوں کہندے نے حلقہ ارادت مریدہ نے حلقہ ارادت بنا لیا کافران دی ایک 10 سال دی بچی چھوٹی بازار چو دودھ لے منائی تو انہیں یاد ہے کہ بچے بیکھنا بازار چلا شے کہ بچے بھول جاندے نے گھروں کام کیڑے آئے سا بچی رش ویکھ کے تے قریب آ کے تے بابے نے پوچھ دیئے بابا جی رش کیوں ہے اے تھے کی ہے تے بابا جی کہنے لگے بیٹی ساڑھے پیر آئے ہوئے نے اچھا ہون بے مرشدہ چپ روے تے مرشد والا بولے سبحان اللہ بچی یہ ساڑھے پھر بولے ساڑھے پھر بولے ساڑھے اچھا جدی آئے نے ہوتے بولے ساڑھے پیر آئے ہوئے نے بچی کافران دی انہوں پتہ نہیں پیر کی ہوندہ تے مرید کی ہوندہ ہے کہنے لگے چاچا جی بابا جی اے پیر کی ہوندہ ہے بابا کہنے لگا آ بیٹی میں تینوں وکھاما پیر کی ہوندہ انہیں اس طرح کر کے نا حضور خاجگاہ تاجدار نقشبندیت حضور در دریائے ملکوت ہمائے اوج لاہوت حضور سیدنا و مولانا و اولانا میرے مرشد کامل حضرت سیدنا بہاؤالدین نقشبند بخاری رحمت اللہ علیہ اشارہ کیتا بچی نے جدو ایڈا سونا بابا ویکھیا نا کافران دی بچی دوڑ کے بابے دے قریب آئی تے آکے کہنے لگی وے ایڈیا سونیا بابیا وے تو کون ہے وے فرما دیئے میرا نام بہاؤالدین نقشبند بخاری ہے میں بخارا شریف تو آیا تے بچی کہنے لگی بابا جی لوگ کیوں کٹھے نے فرما بیٹی کہ میرے مرید تے میں پیر ہاں نا تے اے میری زیارت لی آئے نے تے بچی کافران دی انہوں پتہ نہیں پیر مرید کی ہوندہ کہنے لگی بابا جی پیر کی ہوندہ تے مرید کی ہوندہ ہے لو بھائی نوجوانوں اکو جملے جی بابے نے سارا تصوف بیان کر دیتا بچی کافران دی پوچھ دی بابا جی پیر تے مرید کی ہوندہ ہے تے حضور خواجہ نقشبند بخاری رحمت اللہ علیہ فرمان لگے دیئے جدو کسے دے مرید ہو جائیے نا پھر کہتے زندگی چا اوکھا ویلا آوے تے آواز ماریے تے پیر کام آ جاندے نے اوہی وحاسن اولائک رفیقہ دا ترجمہ کیتا یہ دا پنجابی جو ترجمہ کریے تے لاجپال باندھا ہے لاجپال باندھا ہے کیونکہ چنگے یار ہوندے نا جڑے اوکھے ویلے کام آ جان بچی نو آپ نے فرمایا بیٹی کی جدو مرید ہو جائیے اوکھا ویلا آوے تے آواز ماریے پیر کام آ جاندے بچی کافران دی کہنے لگے بابا جی اوکھا ویلا تے آ ہی جاندا ہے تے منوں بھی مرید نہیں بنا لیندے خواجہ صاحب نے کلمہ پڑھا کے بچی نے توبہ کرا کے بیعت کی تھی تے بیعت کر کے آپ نے فرمایا جا بیٹی کدے زندگی چا اوکھا بیارا ویلا آیا نا تے آواز ماری پھر اسی آ جاواں گے اتنا فرما کے تے آپ بخارا شریف چلے گئے تے بچی گھر چلی گئی بچی نے کسے نو نہیں دسیا کہ میں
پڑھ لیا ہے انجھے لاٹھیاں والا والے ہو تے قرب و جوار تو آن والے ہو سائیں دی نظر سولی ہوئے نا تے رب عروج بڑے دیندہ جی ایتے کو میں تو پوچھے سائیں دی نظر ہوئے سولی تے رب عروج بڑے دیندہ ہے میں دیتے بحث نہیں کرنی وقت لگ جانا میں مڑ واپس آواں سائیں دی نظر سولی ہوئے تے رب عروج بڑے دیندہ ہے میں نے لوگ پوچھو دے نیاسی صاحبے کتھو لیا سارا کچھ کئی تے بیلی انج دے ہوندے نے سیدھا سیدھا بابے پوچھ لیندے نے مینوں تیرے کولوں کی ہوئے کہندے نے کتھوں اتنا پیار اتنی محبتاں تے میں ہمیشہ تحدیث نعمت دے طور تے سنانا ہونا کہ میں بالکل پرائمری سکول چ پڑھدا تھا تے میرے والد گرامی خطیب پاکستان حضرت علامہ مولانا مفتی محمد لطیف حسی رحمت اللہ علیہ نے منوں میرے بابا جی حضور تاجدار چورا شریف دی بارگاہ وچ پیش کیتا تے عرض کیتی حضور میرا جی کردا کہ پتر میرا جانشین بنے تے عالم دین بنے اینو دعا دیو تے میرے ہاتھ تے میرے سر تے نا ہاتھ مبارک رکھیا تے فرمان لگے اینو دنیا ویکھے گی اینو دنیا ویکھے گی ہاں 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 ان میں کیڑا رنگ دے ماں وہ جدھر ہیں سب ادھر دیکھ رہے ہیں ہم دیکھنے والوں کی نظر دیکھ رہے ہیں اجے تے میں شروع ہویا جے ویکھو میں کتے کتے ہونا اجے تے میں شروع بھی نہیں ہویا اجے تے میں ایک لفظ تے صرف گفتگو کر رہا اجے تے میں تانوں پاکستان دے تے پوری دنیا دے سارے درباراں تے لے کے جانا ہے اجے تے میں صرف ایک بابے دا ذکر چھڑن لگا میں تے نقش بندی قادری چشتی سارے سور وردی سارے بابیاں دی بارگاہ چ لے کے جانا تانوں ہولے ہولے وہ جدھر ہیں سب ادھر دیکھ رہے ہیں ہم دیکھنے والوں کی نظر دیکھ رہے ہیں میں اپنے سائیں وال ویکھنا پھر جگ اودے وال ویکھدا جڑا سائیں وال ویکھے سائیں دی نظر سوالی ہوے رب عروج بڑے دیندا ہے بچی نو بادشاہ دے محل نوکری مل گئی کریمہ دی ہوئی کرم نوازی تے بچی سارے نوکران دی سردار بن گئی باقی نوکران حسد کیتا کہ بعد چاہ کے اس سارے دی ہیڈ سروٹ ہو گئی ہوئے نہ تینو نوکری تم معذول نہ کرائیے انہاں ہیریاں دا ہار چوری کر کے بچی دا نام لگا دیتا چھوٹیاں گوائیاں نہ بچی دا جرم ثابت ہو گیا بادشاہ نے بچی نو سزائے موت دے دی تھی کہ محل دی اوپر والی چھاتے لا جو تے بچی نو تھکا مار دیو بچی روے تے کرلاوے تے آنکھیں میں چوری نہیں کیتی میں نہیں چوری کیتی میں مسلمانہ بچی دی سنن والا کوئی نہیں بیٹیاں والے بیٹھے این جدو سزا دا بیل آیا تے بچی دی اکھا تے پٹی بند کی تے ہاتھ بند گئے نا تے بچی نو محل دیاں سیڑیاں چڑھاوا لگے تے روندی کرلان دی بچی نو بابا یاد آ گیا خیال آیا بابے آنکھیں اسی کدے اوکھا بیل آیا تے آواز ماری پھر اسی آ جاواں گے شاہ جی عشق نے آنکھیں تو آواز مار عقل کہن لگی آواز تے مار لمے پر بابا تے بخارا شریف ٹر گیا کتھے کابل تے کتھے بخارا تے بابا ہونے ڈی جلدی کیویں آوے گا عشق نے رہبری کی تھی کہ آنکھیں تو آواز تے مار تو آواز تے مار بچی نے جڑ ویلے مال دی پالی سیڑھی تے قدم رکھیا تے بخارے والوں کر کے کہن لگی وے بابا ذرا جلدی آ بابا میری جان چلی آیا جان نالے سیڑیاں چڑھ دی نالے آوازہ مار دی ہے کہ کہن دی ہے بابا تے آکھیا سی بلائی میں آ جاواں گا اوکھا ویلا آگے میری جان چلی آ جاؤ تے بابا ذرا جلدی آ جاؤ نالے سیڑیاں چڑھ دی نالے آوازہ مار دی ہے تے نالے کہن دی بابا اج نہ آیا انہاں لوگاں نے میں نے مار دینے نہ سنیاں دا پیر کوئی نہیں نالے سیڑیاں چڑھ دی نالے آوازہ مار دی جا رہی بچی محل دی چھت دے آ گئی انہیں بخارے بلووں کر لے آؤ کہ رو کے کہن لگی بابا کہ ایک باری آ جائیں تیرا جاندہ کچھ نہیں تیرا کم بن جاندہ آئی اجے بھی بابا نہیں آیا ظالمہ نے دھکا مارے بچی زمین والے آ رہی انہیں آخری چیخ ہماری کہ کہن لگی ہنتے آ جاؤ اجے بھی بابا نہیں آیا بچی چیخ مار کے بے ہوش ہو گئی جدو زمین دے ڈگن لگی کسی دے ہتھا نے چک لیا ہے بچی نے پٹی کھول کے بیکھیا جب ہودی نقش بند کھڑے نے ہاتھ جوڑ کے کہن لگی وے بابا ایڈی جلدی بخاریوں کی میں آگے
فرمایا نہیں تھیے تو مرید نہیں ہے میں پیرا کہ تو چبارے تو یا سکنی ہے پھر میں بھی بخارے تو یا سکنا ہون بولو سارے سبحان اللہ پتہ لگیا دنیا دا اوکھا ویلا ہوئے قبر دا ہوئے حشر دا ہوئے کام آؤں نا کیونکہ ولی چنگے یار نے تے چنگا یار ہو ہوندہ ہے جیڑا اوکھے ویلے پھر بولے جے اوکھے ویلے چلیے پھر میاں محمد بخش دے دربار دے نہیں یار پہلے تو انہیں ایک چکر نم حضرت سخی سلطان باہو دے دربار دا لگوا لے آواں ترجمہ دعا بابے ہوں جیسے گل دا بڑا سونا فرمایا اچھا بولو سارا سبحان اللہ میں نے 22 سال ہو چلے خطابت کر دیا ہند سے دنیا میں ساری پھر کے بیخ لئی میں نے پتا کہ کئی بیلی گھروں صلاح کر کے ہوندے نے کیا جاسی صاحب ٹیل لالن میں نہیں بولنا تے جڑے آئے نا بغیر صلاح دے او والا بولو سبحان اللہ اے جڑا بندہ ہاتھ نہیں نہ چکدا نال دا بندہ دا ہاتھ بھی چکنا اللہ نے پوچھو تیری طبیعت ٹھیک ہے کہ نہیں تے سٹیج والے گل دے ایڈے پکے نکلے نے میں انہوں نے کہہ بیٹھا نہ بولے بول ہی نہیں ہاں صدقہ ہی جاواں توڑی ٹھنڈی جی سبحان اللہ تو سبحان اللہ آرے باندے سلطان نے رشا فرمایا آپ فرما دینے کامل مرشد ایسا ہوئے جیڑا دھوبی باوانگن چھٹے آیا دیویں چٹاواں وچ ذرا محل نہ رکھے آیا کماتے آئے میرا مرشد ویسے آئے مینوں بچ نگاہ دے رکھے آئے جم جم جیوے آئے میرا مرشد باہو جیڑا لو لو دے بچوے سیکھواں تے میرا مرشد بسے پر میں نو بچ نگاہ دے رکھے ہوں جم جم جیوے مرشد باہو جیڑا لو لو دے بچوے ہوں کہ میاں صاحب نے دا ترجمہ جب فرمایا فرما دے مالی باغ دی بھائی مالی باغ دی اے راکھی کردہ پھل کچے اون یا پکے پیر مریداں دے سر تیرے دے ان یتون جے سچے مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب جمال الاولیاء چ لکھے کہ اللہ دے ولی سن انہاں دا نام سی حضرت علی بن محمد بن علی رحمت اللہ علیہ آپ دا مرید افریقہ کاروبار کر گیا تے فوت ہو گیا گھر والے نے خبر ملی تے مرشد دی بارگاہ جا کے عرض کی تھی حضور دعا کرو دی لاش واپس آ جائے اینج مرشد کامل اکھ بند کی تھی مراقبہ کی تے اکھ کھول کے فرما لگے جو زندہ ہی آ جائے گا 6 مہینے گزریو زندہ ہی گھر آ گیا گھر والے پکڑ کے مرشد دی بارگاہ چلے آئے تھے عرض کی تھی حضور اسا سنیا مر گیا تو سا فرما زندہ آ جائے گا یہ واقعی آ گیا مولوی اشرف علی تھانوی دیوبندی نے لکھیا کہ حضرت علی بن محمد بن علی رحمت اللہ علیہ فرما لگے جدو تسی مردہ دی خبر لے کے آئے سانا تے میں اکھ بند کر کے رب دی ساری جنت چھاتی ماری اے جنت منو کدرے ملیا ہی نہیں
تے میں آکھیا جاؤ زندہ ہی آجے گا تے گھر والے کہندے نے حضور ایک باری دوزخ وچ جھاتی مار لیندے ہو رہے اوتھے ہی لب جاندا ہس کے فرمان لگے چلیو ولی دا مرید ہوئے دوزخ چ کیویں جا سکدا مرید ولی دا ہوئے مالی باغ دی راکھی کردا پھل کچے ہون یا پکے پیر مریداں دے سر تے رہندے نیتوں ہون جے سچے ان جنت ایچے جھاتیاں مار لیندے زمین تے بہ کے انہوں جلدی جلدی بند کر دے اور مہربانی کرو جی بس ہو گیا توجہ سارے دی توڑے والو جلدی ڈرون بند کر لو جی جلدی شروع توجہ ہے تے بولے جو سبحان اللہ زمین تے بیٹھے جنت تے جھاتیاں مار لیندے میں چند دن قبل واقعہ سنایا تے مینوں دوستا کرنا چاہیا کہ جی آ ضرور سنایا جی میں سنا دے ماں ہارون رشید بادشاہ تے دی بیوی زبیدہ خاتون تاریخ دی بڑی مشہور خاتون ہے دریائے دجلہ دی سیر کرن واسطے نکلی تے انہیں دیکھا کہ وقت دا ولی کامل حضرت بہلول دا نام رحمت اللہ علیہ مجذوب ولی تے دریائے دجلہ دے کنارے بیٹھ کے نا ریت دے نال اپنے پیر تے چھوٹے چھوٹے گھر پہ بناندے گروندے پہ بناندے اجی میں بچپن چ تسی بھی بناندے رہے ہو ریت دے نال اپنے پیر تے مکان بنا رہے کوٹھے بنا رہے گروندے بنا رہے زبیدہ خاتون قریب تو گزری تے پوچھ دی حضور کی پہ کر دیو فرمایا جنت تے کوٹھے پہ بنانا کہنے لگی کوئی بیچ دے بھی ہو فرمایا گاہک ملے بیچ دینے حضور کنے نہ بیچ دے ہو فرمایا کو 10 دینار دے وے تے بیچ دینے جنت دے کوٹھے 10 دینار ملکہ نے پیش کی تھے آپ نے پکڑ کے دریا چ سٹ دیتے ایک گروندے نو ڈھا کے فرمان لگے جا زبیدہ تیرا جنت چ مکان پکا ہو گیا ادھر بابا جی روزانہ دینار سٹ دینے درم سٹ دینے ادھر 2 یتیم بچے بچی روزانہ مچھلیاں پکڑ دینے تے مچھلی جدو گھر جا کے پیٹ چاہ کر دینے تے وچوں درم نکل دے دینار نکل دے بابا ادھر بیٹھ کے ادھر والے اندر رزق دا اہتمام کیا کرتا ہے زبیدہ جدو شام نو گھر آئی تھے ہارون رشید نہ خلفت وچ پوچھیا گیا کہ اج دن کیسا گزریا ملکہ دا ملکہ نے آکھیا جی حضور میں اج سیر کرن واسطے گئی صدر ہے دجلہ دی اوتھے حضرت بہلول دا نام رحمت اللہ علیہ مٹی دے گروندے تے ریت دے گروندے بنا رہے میں پوچھیا کی کر رہے ہو آپ نے فرمایا کہ میں جنت وچ محل پیا بنانا تے میں پوچھیا حضور کو بیچ دے بھی ہو فرمایا کو گاہک ملے بیچ دینے اور کہتی حضور کنے دا بیچ دیو فرمایا 10 دینار دا بیچ دینے میں 10 دینار پیش کیتے تے بابے نے او گروندا ڈھا کے فرمایا جا زبیدہ تیرا جنت وچ مکان پکا ہو گیا آج میں جنت چو کوٹھا خرید کے آئی ہوں ہارون رشید بادشاہ کہنے لگا بیگم 10 دینار ضائع کر دیتے وہ تے درویش ہے زبیدہ کہنے لگی اسی اتنے بڑے شہنشاہ حضور سانو 10 دینار نہ فرق بھی کیڑا پڑ رہا ہے ایڈا بڑا بادشاہ سی ہارون رشید کہ بدل دا ٹکڑا فضا چ اڑدا جا رہا ہے تے بدل دے ٹکڑے نو کہنے لگا کہ جا دنیا دے کسے خطے چ جا کے بس کتنے بھی دل کر دے بس تیرا خراج تے تیرا ٹیکس میرے تک ہی آنا ہے اتنا بڑا بغداد دا شہنشاہ کہ بدل دے ٹکڑے نو کہہ رہے ہیں کہ دنیا دے کسے خطے چ بھی جا کے بسیں گا تیری بارش دے نال جڑی فصل پیدا ہونی ہے اس فصل دا خراج او دا عشر او دا ٹیکس تے میرے تک بغداد ہی آنا ہے اتنی بڑی سلطنت دا شہنشاہ زبیدہ نے آکھیا حضور 10 دینار میں دے دیتے کیڑی کو بڑی وجہ ہے رات لیٹ گئے ہارون رشید بادشاہ نے خواب وچ دیکھیا کہ جنت دی سیر پہ کرے ایک محل دے قریب تو گزریا تے اودے زبیدہ خاتون دا نام لکھیا خیال آیا میری بیوی دا محل ہے اندر جاواں لگے فرشتے دھکا ماریا آکھیا میری بیوی دا محل ہے تے فرشتے آکھیا ایتھے او آوندا جنے خریدیا ہوئے تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے صدقے جہاں تواڈی ٹھنڈی جی سبحان اللہ تو ادھی رات ویلے بادشاہ دیا گگلی دوڑیا دریائے دجلہ دے کنارے آیا دیکھیں حضرت بہلول دا نا کوٹھے پہ بنا دینے قریب آگے پوچھتا دور کی پہ کر دے ہوں فرما جنت کوٹھے پہ بنانا ہوئی ہارون رشید نے آکھیا کو بیچ دے بھی ہو فرمایا کوئی کہا کہ ملے بیچ دینے آئی حضور ملک نہ کو لگ جائے فرمایا پیالہ بھر کے ہیریاں دا لینے ہارون رشید نے عرض کی تھی لج پالا میری بیوی نو تے 10 دیناراں دا بیچے آج مینوں ہیریاں دا پیالہ بھر کے کیوں بیچ دے ہو فرمان لگے بادشاہ کیڑا سودا بیچ کے کرے انہوں مہنگا بیچنے
زمین تے بہ کے خدا دی جنت دی وچ جھاتیاں مارن والے اتقوا فراست المؤمن فانه ينظر بنور اللہ. میرے نبی نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو تسی اکھ دے نور نال ویکھ دیو رب دے نور نال ویکھدا ہے. انہاں دی زمین تے بیٹھ کے خدا دی جنت وچ جھاتیاں مارنا. ہاں ہاں صحابی رسول آئے صبح صبح نبی پاک دی بارگاہ وچ حضرت زید رضی اللہ تعالی عنہ. میرے نبی فرمایا زید اج سویر کیویں کیتی عرض کیتی حضور او ویکھو نا او ویکھو جنتی جنت چ جا رہے تے دوزخی دوزخ چ جا رہے تے جے اجازت دیو تے میں دس دیواں جنتی کیڑا تے دوزخی کیڑا ہے. بیٹھے زمین تے جھاتی جنت او جڑے بیعی محمد دے قدمہ چ جامن. عرض کیتی جے آکھو تے اجازت دیو تے میں دس دیواں جنتی کیڑا دوزخی کیڑا. ہن میرے ول ویکھو سمجھ آنی اس طرح نا اس طرح میرے نبی نے اپنے ہونٹ مبارک اپنے دنداں دے نیچے لے کے حضور فرماندے نے چپ جڑے محرم راز حقیقتاں دے اور راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لیا او تھاں بول دے ہی نہیں. اتھے راز نہیں کھولی دے عشق دے راز نہیں کھولی دے. زمین تے بیٹھ کے خدا دی جنت وچ چھاتیاں مار لے دے. گرامی قدر حضرات میں نے نوجوان کہہ کے گیا در غوث پاک دی تے حضرت سخی سلطان بہو رحمت اللہ علیہ دی کرامت ضرور سنایا جے. سناواں کہ ہاتھ کھڑے کرو سارے جڑے جڑے تھک گئے بھائی. سبحان اللہ سبحان اللہ. چلو ہن ہاتھ چوک کے بولو میں کچھ نہیں کہندا نہیں کہندا میں کچھ یار ہاتھ چاہ کے بولا اپنا بھی تے نال دیتا بھی ہاتھ چوک کے بولو سبحان اللہ. ہو سکتا ہے اتنے بڑے اعتماد جو کسی نے خیال آجے آسی صاحب بار بار کہندے ہو ہاتھ کھڑے کر لو ہاتھ اے ہاتھ کیوں کھڑے کرا دیو. ممبر رسول تے بیٹھا میں نے قسم ممبر والے دی تو ہاتھ کھڑا کرنے میں نے کوئی فائدہ نہیں ہوندا مگر میں ہاتھ اس واسطے کھڑے کرانا کہ سورہ یاسین نے اللہ نے فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم. اللہ فرماندا قیامت نو زباناں بند ہو جان گیاں ہاتھ بولن گے تے میرا جی کردا جدوں قیامت نو اللہ میرے تواڈے ہاتھ نو پوچھے نا کہ بندہ تیرے نال کی کردا سی تے ہاتھ کہے یا اللہ معاف کر دے جو بھی کردا سی اون جدوں کملی والے دا نام آوندا سی نا میں اونچا ہو کے سبحان اللہ کہدا سا. اس ہاتھ نو بخشش دا وسیلہ بنا کے بولو سبحان اللہ. غوث پاک رضی اللہ تعالیٰ چنگے یار نے نا بھائی اوکھے ویلے کام آتے نا چنگے یار نے. غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دا مرید وضو کروا رہا اثر دی نماز دا ویلا تے اس طرح نا غوث پاک نے پانی چلو چلا کے ہوا چ سٹیا نالے چیخ بلند کی تھی پھر پانی لے کے ہوا چ سٹیا پھر پانی ہوا چ سٹیا. چوتھی بار آپ نے پیر دی کھڑاؤں مبارک اپنی جتی مبارک نہ لینے پاک اتار کے نہ تینا سر ہوا چ سٹی. او مرید جڑا وضو کرا رہے ہو کہندے میں حضور غوث پاک دیاں کھڑاواں جاندیاں تے ویکھیاں اوندیاں نظر نہ آون. تین دنوں بڑا پریشان رہا. تین دن دے بعد عصر دی نماز دا ویلا تے غوث پاک اسے مرید نو بلا کے فرمان لگے جا دریائے دجلہ دے کنارے جا بغداد تے اوتھے نا ایک قافلہ آیا ہے انہوں نے جا کے دسی میں غوث پاک دا مرید خلیفہ ماں او جو دینوں لین کے میرے کو آ جا. مرید گیا تے جا کے تھے قافلے دے سردار نو پوچھ دے میں غوث پاک دا مرید ہاں تے انہوں میں نو بھیجے انہاں بائی آگو آؤ بھگت کیتی بڑی خدمت تواضع کیتی بڑے تحفے تحائف نذرانے دیتے غوث پاک واسطے تے نال غوث پاک دیاں جتیاں بھی دیتیاں. مرید جدو لے کے ٹوریا تو انہوں خیال آیا اوتھے بابیا کو تو نہیں پوچھا جانا تے انہوں نے پوچھا اے پیران دیاں جتیاں تو آڑے کو کیویں قریب آگے کہنے لگا میرے پیران دیاں جتیاں تو آڑے کو کیویں آئیاں. قافلے دا سردار کہنے لگا جدو 3 دن پہلے ساڈا قافلہ کے جنگ چ گزرے آسی اچانک ڈاکواں نے ساڈا قافلہ لٹ لیا. تم جڑے ویلے قافلہ لٹ کے ڈاکو لگے جا رہے تے مینوں غوث پاک یاد آ گئی مینوں یارویں والا پیر یاد آیا کہ میں جنگ جگلو کے بغداد ول منہ کیتا تے عرض کیتی یارویں والے کدے مدد نو آ جائے نہ بغداد آ کے نظرانے دیواں گا. کہندا غوث پاک تے نہیں آئی غوث پاک دیاں جتیاں آ گئیاں آ کے انہاں جد ڈاکواں دے سراں پٹاخ پٹاخ بجدیاں نے جادوگر دیاں ڈاکو سارا سامان سٹ کے دوڑ گئے کہ ڈاکواں دا سردار مڑ کے کہنے لگا او قافلے والے آؤ لگدا تواڈے پیچھے کوئی جوندا ہے لاٹھیاں والا والے ہو. لوگ کہندے ولی مدد نہیں کر دے او چلے آ مدد کرن تے آن
ساڈے ولیاں دیاں جتیاں مدد کر لیندیاں ساڈے تے ساڈے تے ولیاں دیاں جتیاں مدد کر لیندیاں توجہ ہے تو بولو سبحان اللہ ویکھ دو کی ہویا دساں کی ہویا اللہ قرآن چ فرماندا فذکرونی اذکرکم تو مینوں یاد کر پھر میں تینوں یاد کراں گا جدو بندہ تے یاد کردا ہے تے پھر جدو او یاد کرے نا پھر بندے دا حال ہوندا ہے جدو او یاد کرے پھر حال ہوندا بندہ غوث پاک بچپن چ یتیم ہو گئے تے ماں نان کے لے گئی نانا جی بہت بڑے ولی سن نا حضرت عبداللہ سومئی رحمت اللہ علیہ مستجاب الدعوات بڑی جڑی دعا کر دے قبول ہو جاندی آپ غوث پاک نے کدے نانا جی دے حجرے دے بار بچیاں نال تے کھیل دے او کڈے خوش بخت بچے ہون گے او جنہاں دا یار غوث پاک بن گئے کھیل رہے تھے اچانک ایک مائی نا ایک بچہ گودی چ لے کے تے دوپٹہ اوپر دے کے چہرے تے روندی آئی تھوڑی دیر بعد نانا جی دے حجرے چ گئی تے روندی چلی گئی غوث پاک نے دیکھیا روندی آئی تے روندی ٹر گئی میں تے دیکھیا میرے نانے دے بوئے لوگ روندے اوندے ہسدے جاندے مائی دے قریب آ کے فرمان لگے مائی جی روندے کیوں ہو ایتھے تے لوگ روندے اوندے ہسدے جاندے تسی روندے جا رہے ہو مائی کہن لگی میں بچیا کی دساں میرا پتر بیمار ہویا اسے بی بی نے آکھیا بابے کلوں دعا کرا اللہ پتر ٹھیک کر دے وے گا نہ پتر لے کے آئیاں میں آکھیا وے بابا دعا کر تے بابے نے لوہے محفوظ ول وے کے آکھیا بی بی تے تیرے پتر دی زندگی کوئی نہیں لکھی بابے نے نہ آکھیا میرا پتر مر گیا ہے تے رو کے کہنے لگی ایتھے تے لوگ خالی جولیاں لے کے اوندے بھر کے جاندے نے تے بھڑی لٹا کے لے چلیاں اسے پاک بچپن چ فرمان لگے بی بی ایک باری بابے دے حجرے چ جا کے کہ بابا کہ اوتھے زندگی لکھی ہوندی تیرے کول کی لینے آنا تیرے کول کی لینا ہونا آپ نے نہ فرمایا مائی تے گل دل نو لگی مائی ٹری نا واپس تے فرمان لگے اما ذرا ٹھہرنا مائی ٹھہری تے غوث پاک فرمان لگے او ویکھ تیرا بچہ پیا ہلدا ہی انہاں فرمایا تے مائی نے جدو دوپٹہ ہٹا کے ویکھیا تے بچہ پیا کھیڑے مائی دوڑ کے اندر گئی تے کہنے لگی وے بابا تو تے کہندا سے بچے دی زندگی کوئی نہیں لکھی ویکھ میرا پتر زندہ ہو گیا غوث پاک دے نانا جی انجلوئے محفوظ تے جاتی ماری تے اوتھے بچے دی زندگی بڑی لمبی لکھی مائی نو فرمان لگے مینوں سچی دس میرے حجرے چوں باہر نکل کے کیتا کیا کہنے لگی میں کچھ نہیں کیتا ایک نکا جا سونا جا بچہ ہی ملیا ہے انہیں آکھیا بھائی تیرا پتر پہ کھیڑ دیتے میرا پتر زندہ ہو گیا ہے نانا جی سمجھ گئے اے میرے دو ترے دائی کام ہے لاٹھی پکڑ کے باہر نکلے غوث پاک دے پیچھے پیچھے دوڑ دے جا رہے فرما دے ٹھہر جا میں تیرا علاج کرنا غوث پاک فرما دینا لوگوں نانے کھلوں بچایا آج نانے کھلوں بچایا آج ٹورے ٹورے غوث پاک قبرستان چلے گئے فرما دینا او قبران والے ہوں نانے کھلوں بچایا آج قبران چھ مردے نکل کے غوث پاک نو گھیرا پا لیا نانے نے دو ترے دشاؤں نے بیکھی لاٹھی چھوٹ کے فرمان لگے یہ دریا نانے دے سینے لگ جا نہ مارن نہیں سایا نہ دے سمجھانے آیا سا ایڈی نکی عمرے رب دے راز نہیں کھولی اچھا بولو سبحان اللہ ایڈی نکی عمر رب دے راز نہیں کھولی دے میاں صاحب رحمت اللہ علیہ غوث پاک دی عظمت دے بارے فرماندے نے داؤدک نانک بھئی داؤدک نانک ولدوں اچا تے سچا حسبوں نسبوں اے نبیاں نالوں گھٹ نارے آؤ ہر صفتوں ہر وصبوں
جڑے کم پچھلیاں امتاں دے نبی کر دے رہے او کم اس امت دے ولیاں کیتے نے نبیاں نالو گھٹ نہ رہا ہر صفتوں ہر وصبوں گرامی قدر حضرات ایک کہندے نے حضرت سلطان باہو رحمت اللہ علیہ دی بھی کرامہ سنا دے ہوتے سنا دے وہاں بھی ہون لگے ہاتھ موضوع تو تساں ہور دا ہور کاری چھڑیا ہون چلو حضور سخی سلطان باہو سروری قادری رحمت اللہ تعالی علیہ جوان ہوئی نا تے امی حضرت بی بی راستی رحمت اللہ علیہ فرمان لگی جاوے باہو وہ کسے مرید جا کے کسے پیر دا مرید بنوے بیت کر کڑیاں چنگیاں ماما سن پترانوں پیران کلو بھیج دیا سن جا مرشد خانے بیٹا چنگیاں ماما سن انج دیاں ماما دیاں گوداں انج دے لال کھیڑ دے رہے ماں کہہ لگی جا کسے پیر دا مرید ہو ماں دا نا راستی بی بی حضرت سلطان باہو اپنے اشارج فرماتے نے راستی از راستی آ راستی فرماتے ہوندے سن پلاوے میری ماں راستی بی بی دا جنہ میں راہ راست تے لایا ہے فرماتے سن میری ماں دا پلاوے جنہ میرا نام باہو رکھیا کدے ایک نکتہ ہور پا دیں دی تے میں یاہو ہو جانا سی او سلطان باہو ماں کہہ لگی جا کسے پیر دا مرید بن اجی میں آج دے نوجوان کہتے ہیں نا میرا پیر میرے ابو نے میری امی میرا پیر ہے منو کی پیران دی لوڑے میرے ماپے میرے گھر ہے نا منو سچی دسو جے ماپے پیر ہوندے ماپے دی عظمت بڑی ہے مگر ماپے مرشد نہیں کیوں ابو بکر دے بھی ماپے حسن عمر دے بھی ماپے حسن مولا علی دے بھی ماپے حسن عثمان غنی حضرت بلال طلحہ زبیر ابو ہریرہ سارے صحابہ دے ماپے حسن پر انہاں پھر بھی محمد دے ہتھاں تے ہاتھ رکھ کے بیعت کیتی سی ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم ماں ولیہ بھی سی تے عالمہ بھی سی مرشد آکھیا نا مرشد دی تلاش کرتے ماں نو کہہ لگے امی تسی میرا مرشد ہو نا ماں کو جواب دے کے کہہ لگی میں ماما مرشد نہیں تے ماں فرما لگی اللہ نے عورت نو مرتبے بڑے دیتے نے پر اللہ نے عورت نو 3 چیزاں نہیں دیتیاں اللہ نے عورت نو نبوت نہیں دیتی 1,24,000 کم و بیش انبیاء آئے سارے نبی مرد نے ایک عورت بھی نبی کدے نہیں بنی مرد نبی بنے جدو بنے عورت نو اللہ نے نبوت نہیں دیتی عورت نو اللہ نے خلافت نہیں دیتی خلیفہ جدو بنے گا مرد بنے گا عورت خلیفہ نہیں ہو سکتی تے عورت نو اللہ نے امامت نہیں دیتی امام جدو ہوئے گا مرد ہوئے گا عورت امامت نہیں کرا سکتی مائی صاحبہ کہہ لگیاں جا سلطان باہو بیٹا کوئی مرشد تلاش کر کوئی مرد مرشد تے اے اینج کر کے نا ماں نے مشرق والی اشارہ انگلی دا کیتا ایسے ماں دے فرما بردار سن ادھر ہی ٹر پہ کہ ماں دی انگلی دا اشارہ ادھر بڑے فرما بردار سن ماں دے تھوڑی دور گئے تے آپ نو خبر ملی کہ اے قریب ایک گاؤں ہے تو اتھے اللہ دے ولی حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ رہندے نے تے بہت پائے دے ولی نے آپ گئے تے جا کے شاہ صاحب نو کہنے لگے حضور میں نو بھی مرید بناؤ حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ پانی دی ایک دیگ ہر ویلے گرم رکھ دے سن جیڑا نواں مرید آندا ہے انہوں کہندے نے گرم پانی چ ہاتھ ڈبو او ہاتھ ڈبوندا ہے انہوں ولی بنا دیندا سخی سلطان باہو گئے تے آپ نے بھی جا کے آکھیا بابا جی مینوں بھی مرید بناؤ آپ نے فرمایا بیٹا تو بھی ہو دیگ وچ ہاتھ ڈبو تے ولی بن جا تے اگوں عرض کردے نے حضور میرا دیگ نال کم نہیں بننا کیونکہ موتی چوگ جنہ دے ہومن او نہیں چوگ دے دانے آکھیا میرا دیگ نہ کم نہیں نہ بننا حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ نگاہ اٹھا کے دیکھیا تے متھے چ ولایت دا نور نظری آیا خیال آیا انہوں میں چیک نہ کراں فرما لگے پتر جے تو محنتاں کر کے ولایت لینی ہے تے جا پھر اج تو بعد مسجد دی ٹینکی چ پانی بھریا کر تے لوگاں نو وضو کرایا کر آئے تیری خدمت ہے بابا جی گئے تے دریا چ اکو ہی لوٹا پانی دا بھر کے لیا کے نا تے ٹینکی چ ڈیلیا تے ٹینکی بھر گئی بابا جی دے مریدہ پرانے عرض کیتی ہے کوئی نواں ہی منڈا آیا ہے اکو لوٹے نالی ٹینکی بھر دیتی ہے حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ خیال آیا میں نے چیک نہ کرا ہے کہ یہ اچانک شاہ حبیب رحمت اللہ علیہ نظرہ دویو جلو کے غائب ہو گئے حضرت سخی سلطان باہو نے بھی غائب ہو کے پیچھا کیتا کہ شاہ حبیب قادری رحمت اللہ علیہ ایک کسان بن کے کھیتوں سے حل پہ چلا دینے سلطان باہو جا کے حلو تے ہاتھ رکھے آؤ یہ کہندے نے شاہ جی ساڑھے ہوں دیا حل تسی دینا چلا شاہ حبیب قادری ویکھیا ایتھے بھی میرے پیچھے آ گیا
دامن پکڑ کے آستانے تے لائے اجے بیٹھن لگے تے شاہ بھی پھر غائب ہو گئے سخی سلطان باؤ نے بھی غائب ہو کے پیچھا کیتا کہ شاہ بھی قادری رحمت اللہ علیہ ایک مسجد جتکاری بن کے بچے نو قرآن پہ پڑھا دینے سلطان باؤ بچہ بن کے سامنے بیٹھ گئے تے کہن لگے شاہ جی آسانوں بھی پڑھایا قادری بیٹھا ایتھے بھی آگے پھر دامن پکڑ کے آتا نتے اجے بیٹھن لگے شاہ بھی پھر غائب ہو گئے سلطان باؤ رحمت اللہ علیہ بھی پیچھا کیتا ہو ایک شاہ بھی رحمت اللہ علیہ ایک مندر دے باہر بیٹھ کے ہندوان دے متھے دے تلک پہ لگا دینے سامنے بیٹھ کے کہنے لگے شاہ جی اب تلک مینو بھی لایا جائے شاہ جی دامن پکڑ کے آستانے تے لائے آئے تے کہنے لگے منڈیا میں تے زندگی دیا رات دیر گزار کے مقام لینے تو کتھو لگے آیا ہے ہاتھ جوڑ کے کہنے لگے شاہ جی جیڑیاں مردلہ تسی بے وقت دے ہو ایتے ماں نے تُدھ پلا دیا بھی کھا دیتیاں سبحان اللہ اسی کو پیر پرستی یا قبر پرست نہیں ہے کہ اسی ہر قبر تے جا کے تے نہیں اسی پوری کائنات ایک پتھر چومنے جنہوں حجر اسود کے اندر کیوں او جنتی سچی دوستو جنت دا پتھر چومیا جا سکتا ہے تے جنتی انسان نہیں چومیا جا سکتا وہ جتھے ولی قدم رکھ دے اللہ فرماتا ہے شاعر اللہ او اللہ دی نشانی ہے تے جتھے قبر چ ولی آپ لیٹ جاؤ قبر نہیں رب دی نشانی وَمَنْ يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِنْ تَقْوَى الْقُلُوبِ ادھے تے بحث کران تے علیحدہ وقت درکار ہے اسی ہر قبر تے نہیں آؤں دے اسی ہونا قبرہ تے آؤنے جڑی جنتیاں دیاں قبرہ اسی مردیاں کو بھی نہیں آدھے امت کو یہ سمجھے کہ اسی ہورے مردیاں دے کول قبرہ تے آکے تے ملے تے اسی عرص منا جا نہیں لا یموتون ولاکی ینتقلون من دار الفناء الى دار البقاء کون کہتا ہے کہ مومن مر گئے قید سے چھوٹے وہ اپنے گھر گئے میں اکثر سنانا حضرت پیر میر علی شاہ گولڑے دا تاجدار ایک چشتیاں دے بھی سن لو بھائی گولڑے دے ریلوے سٹیشن تے نا فجر دی نماز تو بعد تسبیح پڑھ دے تے مارننگ واک کر دے جا رہے سیر صبح دی کر دے جا رہے تے تسبیح پڑھ رہے انگریز بندوق لے کے شکار کرن نکلیا تے انہوں خیال آیا یہ بابے کی پکڑیا پہلی بار تسبیح انگریز نے دیکھی تسبیح پڑھ کے کہنے لگا بابا جی ایک ہی ہے آپ دی بندوق والی اشارہ کر کے فرمان لگے ایک ہی ہے انگریز کہنے لگا میرا ہتھیار ہے فرمایا میرا ہتھیار ہے وہ بڑی حیرت نہ کہنے لگا ادھر کی کر دیو آپ بندوق والی اشارہ کر کے فرمان لگی ادھر کی کر دیو انگریز کہنے لگا میں کر کے دکھا دینا سامنے درخت پرندہ چہچہا رہا انگریز نے اشارہ لے کے گولی چلائی گولی پرندے دے سینے چ جا لگی پرندہ پھڑ پھڑا کے زمین تے ڈگ کے مر گیا انگریز کہنے لگا بابا جی میں دے نال اے کرنا ہوا آپ تسبیح پڑھ دے مردہ پرندے دے کھول گئے پرندے نو تسبیح لگائی پرندہ اڑ کے جا کے درخت بہ گئے ہو فرمایا میں اے دے نال اے کرنا اسی مردیاں کل نہیں آ گیا آمین بسم اللہ بھائی بسم اللہ جی بسم اللہ بیٹھ ہوگی حاضری توڑا اسی مردیاں کل نہیں آندے اسی انہاں کل ہونے جڑے ٹھوکر مار کے مردے زندہ کری جاندے جڑے مردے زندہ دل مردے زندہ کر لیتے اسی انہاں دیاں قبرتے آنے ایک گل ہون میں تو انہوں چورہ شریف دی سنا دے گا کیونکہ جدہ کھائی ہے خدا گائی حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ محدث علی پوری چورہ شریف دے عظیم خلفاء جو گزرے حضرت پیر جماعت علی شاہ صاحب اثر دی نماز دا ویلا تے علی پور سیدہ اپنی امی نو کہہ لگے امی جی اجازت ہوئے تو چورہ شریف تیرہ نو میلاواں
ماں سیدزادی روٹیاں پہ پکان دی تے فرمان لگی شاہ جی روٹی کھا کے جایا جائے. عرض کی تھی امی جی سفر بڑا دورڈ ہے تے اجازت ہوئی تے میں کدھر رستے چنا کھا لما. ماں نے اجازت دیتی تے ٹوڑے چورا شریف چلے گئے. کتھے سیالکوٹ پسرور ناروال دا علاقہ علی پور سیدان تے کتھے ضلع اٹک دا چورا شریف. جڑے بزرگاں چورا شریف دی زیارت کی تے انہوں نے پتہ ہے کہ چورا شریف دے باہر ایک پانی دا نالا ہے. اس علاقے دی زبان چوں کسی کہندے ہیں. یہ وہی کسی ہے جتو حضرت پیر جماعت علی شاہ صاحب اپنے مرشد کامل حضور میرے شیخ کامل تاجدار چورا شریف بڑے صغیر دیاں 72 گدیاں دا پیر حضرت سیدنا و مولانا فخر محمدی دا بادشاہ حضرت بابا جی پیر سید فقیر محمد شاہ گیلانی رحمت اللہ علیہ دی گھوڑی نو غسل کرا کے جا رہے. جڑی گھوڑی تے بابا جی سفر فرما دے سن تے بابا جی ویکھ کے فرما لگے جماعت علی شاہ ایک گھوڑی تے بڑی سونی نوائی آ. تے آپ اپنے سیالکوٹی لہجے بول کے کہہ لگے حضور میں نے گھوڑے نوان دا والی بڑا ہے. تے بابا جی فرما لگے درہ میرے سینے لگا کے ایک کوئی نگاہ کی تھی ولایت دیا ساری منزلہ طے کرا کے فرما لگے تینو گھوڑے نوان دا والے مانو ولی بناؤں دا والے. ایک کوئی نگاہ نہ جماعت علی شاہ بنا دیتا. گرامی قادر حضرت پیر جماعت علی شاہ صاحب ماں کو اجازت علی تے چورا شریف جدو کسی تے پہنچے نا تے ادھر حضور بابا جی تاجدار چورا شریف بابا جی سرکار بھی تشریف کسی تے لائے. مرید نے مرشد دی زیارت کی تھی تے پیر جماعت علی شاہ مرشد دے قدم چومے تے بابا جی حضور فرما لگے جماعت علی بھوک لگی آ. عرض کی تھی حضور بھوک تے بڑی لگی. بابا جی بغل چو 2 گرم روٹیاں دیتیاں تے فرما لے جماعت علی روٹی کھا لے. پیر جماعت علی شاہ فرماتے ہیں میں روٹی کھائی جاواں قصیدہ پانی پیوی جاواں نالے خیال آیا تے چلہ کوئی نہیں تندور کوئی. بابا جی گرم روٹیاں کتھوں لائے آئے. فرماتے ہیں جماعت علی کی پیا سوچنا ہوئے. عرض کی تھی لجپالا سوچنا گرم روٹیاں کتھیں آ گئی ہوئی. فرمایا چپ کر کے کھائی جاؤ جڑیاں ماں دیاں پک دیاں چھاڑے آیا سے میں ہوئی جا کے لے. بنن چنن تلاسانی خدائی پیر چم دیئے. بنن چنن تلاسانی خدائی پیر چم دیئے. نظر چورے دے ولیاں دی بڑی اکثیر ویکھی ہے. لو بھائی ہن میں تو اڈا بھی زیادہ امتحان نہیں لینا تے اپنا بھی نہیں دینا. ہن میں بات سمیٹ دے ماں یہ کہہ رہے نے سانو سرنگی سنا دیو تے جی وہ میں ہے میں نہ بیٹھا سنا دینا. اچھا وہ دے دند موتیاں دیا ہے نا ہاں میں سمجھ گیا. 2 شعر سن لو. او دے دند موتیاں دیاں لڑیاں او دے راواں وچ ہوراں رین کھڑیاں تے اکھاں وچ قدرتی سرمے دیداری دلانو انج کٹ دی جیویں کٹاری. جگر دل بندیوں مائی آمنہ دا تے باول ہے پیاری فاطمہ دا. قدیمی شہنشاہ عالی گھرانہ
حسینو حسن دا لجپال نانا زلیخا حسنو جے ویخ لندی کدی پچھے نہ یوسف شامی دے پندی تے سروں ننگیو آؤندی بچ مدینے جتھے وسدے میرے عربی نگینے مدینے شہر دے بچ رہن والا خدا دے عرش تے جاوین والا. سرنگی والا واقعہ میں مختصر سنا دینا ورنہ تے گھنٹہ لگ جاندہ مگر میں 5 منٹ سنا کے آج اجازت چاہوں بھائی. حضور خواجہ خواجگاں حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سنجری رحمت اللہ علیہ جدو داتا پیا دے قدمہ چی اتقاف کی تنا 21 یا 40 دن تے داتا پیا نے فرمایا جا معین الدین اسا تینو ہندوستان دا کتب بنایا. کی بنایا؟ اچھا بولو کی بنایا؟ پھر بولیا جے کی بنایا؟ کتب. کتب کنو کہتے ہیں مائی جڑیاں چکی چلا دیاں سنا چکی دی دو پار تے لکڑ دی کلی ہوندی وہ لکڑی دی کلی نو کتب کہتے ہیں. ولیاں جو کتب اس ولی نو کیا جاندہ ہے جڑا چکی دے کتب دی طرح پورے علاقے دا نظام چلاوے کیونکہ کتب نہ ہوئے تے چکی چل دی نہیں. حضرت خواجہ خواجگاہ حضرت خواجہ نظام الدین اولیاء نو آکے بندہ پوچھتا ہے حضور دلی دا کتب کون ہے؟ فرمایا کیوں؟ حضور دلی دا نظام بڑا ڈیلا ڈیلا پہ چلتا ہے. فرمایا دلی دا کتب بڑا ڈیلا ہے. حضور کیڑا ہے؟ فرمایا دلی گیڑ تے خربوزے بیچتا ہے وہ دلی دا کتب ہے. وہ مرید جا کے کہنے لگا بابا یہ خربوزہ چک تے کراؤ. آپ نے 1 چکر آیا 2 چکر آئے 3 چکر آئے 3 چکر آئے 4 چکر مرید سارے ہی خربوزہ چک کر گیا. بابا جی بول رہی نہیں. وہ مرید آکے حضرت خواجہ نظام الدین اولیاء نو کہنے لگا بندہ واقعی ڈیلا ہی ہے. چند دن بعد مرید آیا تے کہنے لگا دلی دا نظام بڑا سخت چل رہے ہیں. فرمایا دلی دا کتب چینج ہو گئے نما کتب بڑا سخت آیا ہے. حضور کون ہے؟ فرمایا دلی گیڑ جو شربت پہ بیچ دے. وہ مرید جا کے کہنے لگا بابا جی شربت چک تے کراؤ. آپ نے تھوڑا جا چک کرایا کہنے لگا ہور چک کراؤ. تھپڑ مار کے فرماون لگے سارے خربوزے بیچن والے سمجھے نہیں. ایک کتب اپنے علاقے دا علیحدہ ہوندہ ہے. ادھے تے بحث کرا تے علیحدہ وقت درکار. پھر چلیے داتا پیا نے فرمایا جا معین الدین اسا تینو ہندوستان دا کتب بنایا. بابے جا کے اجمیر دے ٹبیاں تے ڈیرے لگا لے. بڑی تھوڑی راج دا وقت حکمرانی انہیں جادوگر بھیجا ذرا بابے دا مقابلہ تے کر. جادوگر مٹھی فضا چ بند کر کے کہنے لگا بابا 10 میری مٹھی چکی ہے جو ولیاں تے. آپ نے آنکھ بند کر کے فرمایا گنگا جمنا دریاواں چو ریت لے کے آئے ہیں. انہیں مٹھی کھولی تے وچ ریت. فرمایا تو کافر ہے نا تیرے مقدراں چ ریت ہے. آپ نے مٹھی بند کر کے فرما ہوں تو جادوگر تے 10 مٹھی میری چکی ہے. انہیں بڑی پرواد منتر پڑھ کے کی دی. کہنے لگا پتہ نہیں چلیا بابا کتھوں کی لے کے آئے ہیں. مٹھی کھولی تے وچ گلاب دا پھول. فرمایا جنت چو لے کے آیا اوتھے تو جا ہی نہیں سکدا. بابا جی ہندوؤں نو بلاندے نے کہ میرے قریب آمن. اچھا جی آپ ہندوؤں نو قریب بلاندے نے میں کلمہ پڑھا ماں ہندو بابے دے قریب ہی نہیں آندے گل ہی نہیں سن دے. آپ نے دیکھا ہے روز مندر جاندے نے دیکھا مندر وچ کر دے کی نے. فجر دی نماز پڑھ کے سیڑھیاں تے بیٹھ کے اندر جھالتی ماری ڈھول باجے تبلے ساز بجا کے نہ تے ہندو اپنی عبادت تے پوجا پاٹ کر رہے. خیال آیا انہوں ساز نال پیارے تے ہووے نہ تے میں بھی ساز بجاواں. اس ساز سنن نمن کے میں اپنا پیغام سنا دے مانگا. راتوں رات بیٹھ کے بابے نے سرنگی بنا لی. کی بنا لیا؟ سرنگی. میں نہیں پتا کی ہوندی مگر میں لغت دی کتاب پڑھیا فرہنگ آصفیہ بد سنگیت دی پہلی لغت دی کتاب اودے چ لکھیا کہ جن نے پہلی بار سرنگی بنائی انہیں ویکھیا کہ اللہ نے انسان دا سر گول تے انگ سنسکرت زبان دے اندر انگ وجود نو کہندے نے. اے انگ لمبا بنائے تے سر گول بنائے. انسان دے سارے چ اللہ نے 2 ہونٹ تار دی طرح لمبے بنائے نے. جدو تار ہل دے پھر سر نکل دے. انہوں خیال آیا میں بھی ایمیں دا ساز بناواں. انہیں لکڑی دا سر دی طرح گول تے انگ دی طرح لمبا جا ساز بنایا. اودے وچ لوہے دی تاراں پروئیاں. انہوں جدو گھوڑے دے بالاں نال چھیڑ دے سن تے سر نکل دے سن. اودہ نام انہیں رکھیا سر انگی. سر
انگی لفظ بگڑ کے سرنگی بنیا بعد لوگوں کو میں سنیا کہ اصل ادھے جو 100 طرح دے سر نکل دینے اس واسطے انہوں 100 رنگی کہندے نے تو 100 رنگی سر انگی سارنگی سرنگی جو بھی لفظ دے بابے بنا لئی وہ جڑا رسول کلی جادا سی نا مندر وال اس رات ہی بابے ککھاں دی کلی پا لئی فجر دی نماز پڑھ کے بابا جی سرنگی لے کے کلی دے باہر بیٹھ گئے اکھیاں بند تے بابا جی سرنگی بجا رہے جیڑا ہندو سویرے سویرے گزرے مندر وال بابے دی سرنگی سنے اوتھے ہی بیٹھ جاوے تے بابا جی اکھیں بند کر کے سرنگی بجا رہے شاہ بابے نے سرنگی بند کی تھی ہندو کہنے لگے بابا سرنگی بجا فرمایا کل پھر آیا اگلے دن بابا جی فجر دی نماز پڑھی تے پھر سرنگی لا کے باہر بیٹھ کے جیڑا ہندو مندر وال گزرے ہون کیویں گزرے ایسی صورت تان نہ بابا سرنگی بجاوے جیڑا گزرے بیٹھ جاوے جیڑا گزرے بیٹھ جاوے جیڑا گزرے بیٹھ جاوے تے بابا جی اکھیں بند کر کے شاہ ویلے بابے نے سرنگی بند کی تھی ہندو کہنے لگے بابا سرنگی بجا فرمایا کل پھر آیا اگلے دن بابا جی جب فجر دی نماز پڑھ دے پہ تے ہندو پہلے بار آ کے بیٹھے ہوں تے ہندو صبح ہوندے نے شام تک سرنگی سن کے ایتھوں ہی لوٹ جاندے کوئی ہندو مندر جاوے ہی نا مندر اجڑ گیا تے بابے دی کلی واسطے سیال کوڑ دی پنجابی زبان چ کواں تے ایسا رانجے نے ہیر نو وجلی تے لا رہا ہے ہندوان دا بابے دی سرنگی بغیر گزارا ہی نہیں صبح تو شام تک سرنگی سن دے ایک دن ہندو بار بیٹھے تھے بابا سرنگی لا کے بعد نابن دوپہر ہو گئی کہ ہندو دروازہ کھڑکا کے کہنے لگا بابا جی یہ آج سرنگی نہیں سنانی آپ نے فرمایا بھائی آج سرنگی انج نہیں سنانی بابا جی کیویں سناؤ گے فرمایا جی میں کہاں گا او میں کرنا پڑے گا تڑپ کے بھیا کے زبان ہندو بولے کہنے لگے بابا جو آنکھیں گا کریں گے سرنگی جو سناؤ خواجہ صاحب سرنگی لا کے باہر آئے تھے فرمایا جو کہاں گا کرو گے بابا جی کریں گے قریبی انا ساگر دریا سی بابا جی ہندو انو دریا تے لے گئے کنارے تے بیٹھ کے فرمایا جی میں کروں او میں کرے جی بابا جی میں آنکھیں گا کریں گے سرنگی سنا بس پھر نوجوانوں بابے نے وضو کیتا تے ہندو بھی وضو کر لگا وضو کر کے کہنے لگے چل بابا ہن سرنگی فرمایا اجے بھی نہیں کھلے میدان چ لیا کے بابا جی ہندوؤں دی کتاراں تے صفاں بنوا لیاں صفاں چ کھلو کے کہنے لگے چل بابا ہن سرنگی سنا فرمایا اجے بھی نہیں جو میں کراؤں کریو بابا جو آنکھیں گا کراں گے بس رنگی سنا بس پھر بابے نے مسلح بچھا لیا مسلح دیکھ لو کہ بابے دی صدا آئی آپ نے فرمایا اللہ دعا نے بھی اللہ اکبر کہہ کے ہاتھ باندھے لائے قرات کر کے بابا جی رکوع چ ہندو بھی رکوع چ چلیں گئے بابا جی سجدے چ ہندو بھی سجدے چ چلیں گئے سجدے چ بابے دیاں چیخاں نکل گئیاں عرض کی دی نیلی چھت والیا ایتھے تک لیاونا میرا کم سی اگاں تو جانے تے جذبنا بابے رو کے دعا کی تھی ہندوان دے دل دی دنیا ہی بدل گئی اور پچھلی سب کے ہندو اٹھ کے کھلو گیا کہنے لگا بابا اے سجدے چتے بڑا لطف آؤں ہے کہتے ایتھے ہی سرنگی بجاویں تے سواد آ جاوے آپ نے خیال آیا انہاں نو تے سجدے چ بھی لطف آؤں لگ پیا ہے انہاں دی تے دنیا بدل گئی اٹھ کے پھر بابے نے سلام پھیریا بابا جی سرنگی لے کے بیٹھ گئے
بول بول جڑے بولاں تے تاؤن بجا رہے آئی سرنگی رہ کے فرمان لگے پڑھو لا الہ الا اللہ لا الہ الا اللہ. بے مرشدہ چپ روے جنہوں مرشد پڑھایا پڑھے لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ. ہندوان نے کلمہ پڑھیا مسلمان ہو گئے. بابے نے سرنگی وجاؤں کے قریب کر لے کلمہ پڑھا کے مومن بنا لے پھر قرآن پڑھا کے ولی بنا دے.